تو سچائی دا جڑا معیار اج امیدوار کیش کرے دن، سب تو پہلے سچائی دا معیار جڑا اللہ نے حضرت صدیق اکبر کو عطا کیتا اج تک مسند خلافت دے اتے، مسند وزارت دے اتے باہن دے کیتے اج تک لوگ حقوق کاپی کرے دے اندر باہیں کو کام ہو جائے یا کہے۔ تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے مسند خلافت دے اتے بیٹھے، اس تو بعد آپ نے اپنا سامان چاہتا اوزار چاہتے تے آپ بازار دی طرف ونجن لگے۔ تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی ہے خلیفۃ المسلمین کتھا تشریف کی دیوے دے، فرمایا ظاہر ہے میرا اہل و عیال بھی ہے تو میں اپنے اہل و عیال کو پالن دے کیتے کچھ اپنا کام کاروبار بھی تے کرنا ہے۔ تو حضرت امیر المومنین حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی اے خلیفۃ المسلمین آپ اپنے امور خلافت ادا کرو تے بیت المال دے وچوں شورا جڑی ہے مسلمانے دی او تہاڈا وظیفہ مقرر کر دے سی۔ وال جڑے ویلے موقع آیا بھئی مسلمانے دا امام ہوئے اندہ خلیفہ مسلمانے دا ہوئے تے والوں دے کتے کتنا وظیفہ مقرر کیتا ہوئے جڑے ویلے معاملہ درپیش آیا کچھ نے کیا کم از کم قیصر و کسریٰ دے جڑے بادشاہ ہیں انہیں جتنا تے ہوئے کہ خلیفہ عیش و عشرت دی زندگی بسر کر سکے ایک ہندی ٹھاٹ باٹ ہوئے۔ تو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ایسا تاریخ ساز جملہ اس ٹائم عطا کیتا کہ آج 14 صدیاں گزرن تو بعد جڑے ویلے یوم مزدور اندے نا مزدورے دا عالمی نہیں جڑے ویلے منایا میں دے تو مئی دے اندر تقریباً 5 مئی جالی نمہار یوم مزدور منایا میں دے تو ساری دنیا دے بڑے بڑے لیڈران این جی اوز دے سربراہ سیدنا صدیق اکبر دے اس جملے کو اپنے بڑے بڑے بینڈرے دے اتے لکھویں دن بھاویں انہوں نے مزدور دے جتنے حق کھاتے ہوئے ہو سن لیکن صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا وہ جملہ ضرور کاپی کریں دن کیا کہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا جڑے ویلے وظیفہ مقرر کیتا گیا تو آپ نے فرمایا کچھ نے کئی مشورہ دیتا کچھ نے کئی مشورہ دیتا تو آپ نے اس موقع دے اتے فرمایا کہ میری اتنی اجرت مزدوری مقرر کیتی ونے جتنا ایک مدینے نے مزدور کو ادا کیتی ونے کیونکہ انہیں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان موجود ہے کہ حضور علیہ السلام نے خود ارشاد فرمایا کہ قوم دا جڑا ودا ہوندے نا قوم دا جڑا سردار ہوندے وہ قوم دا خادم ہوندے قوم دا خادم ہوندے تو قوم دا مزدور ہوندے لیکن اتھا تے نظام ہی الٹے ہو چکے حالات ہی تبدیل ہو چکے کہ جڑا مسند صدارت دے اتے ایک دفعہ پائے گئے اندے اتے مکھی باون دی بھی گنجائش کہنی چہ جائے کہ ایک غریب کو مل سکے چاہے جتنے وزراء ہیں آج سارے دور دے جمہوریت کے اندر وزیر ہیں مشیر ہیں جنہیں کو ایک دفعہ کوئی سیٹ مل گئی ہے غریب ہوندی گاڑی تک بھی نہیں پہنچ سکتا۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اور اس موقع دے ہوتے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ بھی سنایا میں نے کہ جڑے ویلے قیصر روم دا سفیر ملن دے کیتے آیا انہیں سب تو پہلے آ کے پوچھیا کہ مسلمانے دے خلیفے دا گھر کیتا ہے انہیں آکھا جی میں سارے بادشاہیں دے بڑے بڑے محلات ہیں بڑے بڑے کوٹھیاں بنگلے اور انہیں دی ایک ٹھاٹ باٹ ہے یہ بھی وہ کو جو سی کہیں ہے کہ مسجد نبوی پتہ کرتے ہی ملوے سی گئے مسجد نبوی ڈٹھے سی اتھا بھی کہنی بال پوچھے کہ تمہارا امیر المومنین کتا ہے میں قیصر روم دا پیغام گھنتے آیا ودا کہیں ہے کہ دیکھ مدینے دی کہیں گلی دے وچ ہو سی وال پوچھیا او یار میں کو پتہ تے نہ سو تمہارا خلیفہ ہے کتا کہیں نے کیا من فلانے باغ دے اندر سا ڈٹھے ویدا پیا اے حالت ہے مسلمان حکمران 36 لاکھ مربع میل دا حاکم جہدی دھار جہدے ایک قلم دی آہٹ کو سن کے 36 لاکھ میل دور گورنر دیا جگہ کمبڑ پائے میں یہاں حضرت
تاریخ الخلفاء دے اندر امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے لکھے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے وچ ایک قلعے کو فتح کیتا گیا، قلعے کو فتح کیتا گیا۔ ہن جہاد دا اصول یہ ہے کہ بھئی جتھا تساں جنگ کرن دے کیتے گئے ہوئے پہلے انہیں کو اسلام دی دعوت دیو، اگر وہ اسلام دی دعوت قبول کر گئے تے فابیا، ورنہ انہیں کو آکھو تساں ٹیکس دیو، اگر وہ ٹیکس بھی نہ دے اسلام قبول بھی نہ کرن پیچھے تساں انہیں دے نال جنگ کرو۔ اب جڑا مسلمانے دے لشکر دا سپہ سالار رہا، توجہ نال گل سنائے، مسلمانے دے لشکر دا سپہ سالار رہا، او سویر جو تھئیے نماز پڑھ کے وانتے اس علاقے دے اوتے حملہ کر دیتے سی، نہ ہی انہیں کو پیغام اسلام دی دعوت دیتے سی، نہ ہی انہیں کنے ٹیکس دا مطالبہ کیتے سی، حملہ کر دیتے سی۔ جڑے ویلے اس علاقے دا جڑا سربراہ انہیں فوراً اپنا سفیر مدینے کی طرف بھیجیا، فرمایا کہ اے عمر تہاڈا طریقہ کار ہے کہ پہلے تساں اسلام دی دعوت دے دے ول جزیہ دی دعوت دے دے، اس تو بعد جہاد ہوندے، لیکن تیرے سپہ سالار نے بغیر دعوت اسلام دے اور بغیر کہیں جزیے دے سارے کنے آت سارے اتے حملہ کر دیتے سی، ساکو آکھیا بھی کہہ نہیں سی۔ پیغام پہنچیا، آپ نے اسی ورقے دی کھبی سے پٹھی سائڈ دے اوتے لکھ چھوڑیا، فرمایا اے سپہ سالار اگر علاقے کو فتح کر چھوڑے وے تے ول چھوڑ دے وہ انہیں کو اپنے حال دے اوتے رہن دے وہ تہاڈا کوئی قبضہ نہیں اٹھا، اگرچہ فتح بھی کر چھوڑے وے نا تساں اپنا سارے لشکر کو گھن کے اس علاقے کو خالی کر کے واپس آؤ وے تساں۔ جڑے ویلے سفیر واپس پہنچیا تو انہیں ڈٹھا کہ علاقہ بالکل فتح ہو چکیا، تے مسلمان دا لشکر مسلمانے دا اس پورے علاقے دے وچ پھیل چکیا، تے جڑے ویلے اس کمانڈر کو سپہ سالار کو حضرت عمر فاروق دا پیغام ملیا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمائے کہ تساں نے جو طریقہ کار جہاد دا نہیں اپنایا، لہذا اس علاقے کو فتح بھی اگرچہ ہو گئے تساں چھوڑ دے وہ تہاڈا اس علاقے دے اوتے کوئی شریعت موجود کرے گی۔ فرمایا تاریخ دے اندر لکھیا مفسرین و مورخین نے، فرمایا ایویں لگدا ہے کہ جڑے ویلے حضرت عمر فاروق دا پیغام پہنچیا، جتھاں جدی تلوار آئی، جتھاں جدے قدم ہن سارے دے قدم اتھیں رک گئے، اور جڑی حالت وچ لشکر موجود آ سارے دا سارا لشکر واپس چلا گیا۔ تے انہاں لوگوں نے جڑے ویلے مسلمانے دا اے اثار اے اخلاق ڈٹھا نا تے ول وہی اخلاق کو دیکھ کے اور اس مسلمان حکمران دے طرز عمل کو دیکھ کے سارے دا سارا علاقہ جڑا ہے وہ مسلمان ہو گیا۔ اے سارے حکمران حضرت سیدنا صدیق اکبر نے جڑا پہلا خطبہ دیتا، اللہ اور ان رسول دا پیغام دنیا دے آخری کونے تک پہنچاؤں، بس مسلمان دا ایک ہی اس دنیا دے اوتے آمن دا مقصد ہے کہ اللہ اور ان رسول کو راضی کرے، اور اللہ اور ان رسول کو ان پیغام کو دنیا دے آخری کونے تک پہنچا چھوڑے۔